جمعے دیاں شانہ رب ودھائیاں نے اس دی شان چ کئی حدیثاں آیاں نے سنیے نہیں نا حدیثہ ماشاءاللہ اللہ واللہ اللہ جمعے دیاں شانہ رب ودھائیاں نے اس دی شان چ کئی حدیثاں آیاں نے ایک حدیث چ آقا نے فرمایا ہے جمعے دے دن نو رب نے سردار بنایا ہے ایک حدیث آقا نے فرمایا ہے جمعے دے دن نو رب نے سردار بنایا ہے اس دن کڑیاں قبولیت دیاں چھائیاں نے اس دی شان چ کئی حدیثاں آیاں نے اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات رہنا لیو میرے تو خانے محبوب ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنتُم مُّسْلِمُونَ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوستو عزیز بھائیو، جتھے تک آواز پہنچ رہی ہے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤ اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو آج دا فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے سارے واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ آج کل معراج دے موضوع تے علماء کرام جمعہ اندر جلسے اندر کانفرنس اندر خطابات ارشاد فرما رہے ہیں، تو اگر معراج والے پورے واقعہ دا لب لباب نچوڑ اور خلاصہ نکالیا جائے تو موضوع بنتا ہے اخلاق۔ میرے محبوب نے فرمایا کہ مسلمان ہوئے جدے ہاتھ تے جدی زبان کولوں دوسرے محفوظ رہن پریشان نہ ہون، تو مسلمان نو پریشانیاں دور کرنیاں چاہی دیاں نے، نہ کہ اگلے نو پریشان کرنا چاہی دے۔ میرے تیرے محبوب پیغمبر نو جن حالات دے اندر معراج کرائی گئی نا، ان دنہ وچ میرے محبوب پیغمبر بڑے پریشان سن۔ سیدہ خدیجہ دی جدائی دا صدمہ، جناب ابو طالب دی جدائی دا صدمہ، تو اللہ پاک نے اپنے محبوب دیاں پریشانیاں دور کرن واسطے اپنے سونے نو معراج کرائی۔ تو اچھا اخلاق جو ہے نا، کسے نل ہاس کے بولنا، پیار نل بولنا، اور انہوں تکلیف نہ دینا، انہوں تنگ نہ کرنا، اے ہوئی حقیقت دے اندر معراج دا بھی مفہوم ہے اور دین اسلام دا بھی مفہوم ہے۔
میرے اور تخاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان من خیارکم احسنکم اخلاقا اور کائنات دے رہن آلے ہو تواڈے وچوں سب تو چنگا اوے جدا تواڈے وچوں اخلاق چنگا ہے، جدی گفتگو چنگی ہے، جدا بولنا چنگا ہے، جدا لین دین چنگا ہے، جڑا دوسرے نو تکلیف نہیں دیندا، اللہ دے نزدیک سب تو زیادہ او بندہ اچھا ہے، چنگا ہے۔ دوسری حدیث میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سوال کیتا گیا ان النواس بن سمعان رضی اللہ عنہ قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دے صحابی حضرت نواس بن سمعان فرماندے نے کہ میں سونے نبی کو پوچھیا ان البر، سونےو نیکی کس چیز دا نام ہے، والاسم، سونےو گناہ کنوں کہندے نے، تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا البر حسن الخلق، اچھے اخلاق دا دوسرا نام نیکی ہے، یعنی اچھے اخلاق نو ہی نیکی کیا جاندا ہے۔ تو اسی اپنا جائزہ لئیے، اسی اپنے گریبان اندر جھانکیے، کتے ساڑے لہجے تو، کتے ساڑے آواز تو، بولی تو، گفتگو تو، انداز تو کوئی مسلمان بھائی ساڑے نال ناراض تے نہیں، کوئی تنگ تے نہیں؟ اگر ساڑا ایسا رویہ ہے، ایسا اخلاق ہے تے سانو اللہ کو معافی مانگ کے اپنے اخلاق نو تبدیل کرنا چاہیے، کیونکہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان من اکمل المؤمنین ایمانا احسنہم خلقا والطفہم بأہلہ، میرے محبوب پیغمبر نے فرمایا کامل مومن اوے جدا اخلاق کامل ہے، اچھا مومن ہوئے جدا اخلاق اچھا ہے، اور جیڑا بندہ اپنی بیوی نال، اپنے بچیاں نال، اپنے گھر والیاں نال اچھا ہے، او ہوئی بندہ کامل مومن ہے۔ اللہ اللہ اللہ، غور کر دیا جانا، اما عائشہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے، او فرماندیاں نے کہ میرے تیرے سہنے محبوب پیغمبر نے فرمایا ان المؤمن لا یدرکو بحسن خلقہ درجات الصائم والقائم، کہ میرے محبوب پیغمبر نے فرمایا جڑے بندے دا اخلاق اچھا ہے نا، جڑے بندے دی بولی گفتگو اچھی ہے، جڑے بندے دا لین دین اور معاشرے دے اندر رہن سہن اچھا ہے، جڑا بندے دا ورتن اچھا ہے، جڑا بندہ لوگاں نو تکلیف نہیں دیندا، ایسے بندے دے بارے سونے نبی نے فرمایا اللہ پاک ایسے بندے نو روزے دار جنہ اور راتاں نو عبادت کرن والے جنہ ثواب عطا فرمائے۔ اللہ اللہ اللہ، اور چہرہ تے رب نے سونا بنایا ہی بنایا، جسم تے رب نے سونا بنایا ہی بنایا، رب کو منگیا تے کوئی نہیں سی اسی کہ یا اللہ ساڑا چہرہ سونا بنائی، ساڑا جسم اینج بنائی، اسی منگیا سی نہیں سی منگیا، یہ جسم تے اللہ نے سونا بنائی دیتا ہے، چار قسمہ اٹھا کے اللہ پاک نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، چار قسمہ اٹھا کے کی فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، اے انسان، اے میرے بندے، میں رب نے تینوں اچھی انداز وچ پیدا کیتا ہے، اچھی بناوٹ وچ بنایا ہے میں رب نے تینوں۔ تو یہ جڑی بناوٹ ہے، جسم ہے، جناب ساڑھے نین نقش نے انہوں خلق کیا جاندہ ہے، انہوں کی کیا جاندہ ہے؟ خلق۔ تے جڑا لین دینے بولی گفتگو انہوں خلق کیا جاندہ ہے۔ اللہ فرماندے نے خلق تیرا میں سونا بنا دیتا ہے، تے خلق اپنا تو خود سونا بناونا ہے۔ دعا بھی کیتی کر میرے کو لو ہیں
کہ یا اللہ میرا خلق اچھا ہو جائے، اخلاق اچھا ہو جائے، تے کوشش بھی کیتی کر جس طرح کہ میرے محبوب پیغمبر دعا کر دے ہوندے سن۔ غور کرنا، ذرا توجہ کرنا، اللہ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے او جدوں آئینہ دیکھو نا، جدوں شیشہ دیکھو نا تے اے دعا پڑھی کرو۔ میرے محبوب پیغمبر پڑھیا کر دے سن، اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ میرے تو ہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن، اے میرے سونے اللہ جی میں تو میرا چہرہ سونا بنایا ہے، اللہ ایویں میرا اخلاق بھی سونا بنا دے، اللہ جی میں تو میری بناوٹ سونی بنائیے، اللہ ایویں میرا کردار بھی سونا بنا دے، اللہ جی میں تو میرا جسم سونا بنایا ہے، اللہ ایویں میرا اخلاق بھی سونا بنا دے۔ حضرت ابو ہریرہ کو پوچھو میرے نبی کنے سونے سن، توجہ کرنا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے جس ویلے میں سونے دے چہرے نو ویکھدا ساں تے مینوں انج لگدا سی جویں آسماناں دا سورج میرے نبی دے چہرے اندر گردش پیا کردا اے۔ اللہ اللہ اللہ، گویا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا اے عقیدہ سے اوے کائنات دے رہن والےو نبی دا چہرہ ایڈا سونا سی کہ آسماناں دا سورج میرے نبی دا غلام پیا لگدا سی، آسماناں دا سورج میرے نبی دے چہرے دا خادم پیا لگدا سی۔ اللہ اللہ اللہ، اینا سونا چہرہ میرے نبی دا، پھر بھی میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن، اللہم کما حسنت خلقی۔ یہ دعا یاد ہے نا تانوں؟ اللہ اللہ پڑھی کرو دعا، جدوں بھی آئینہ ویکھو آکھیا کرو اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ اے اللہ سونیا میرا اخلاق اچھا بنا دے، ساری کائنات تو سونا نبی بھی یہ دعاواں کردہ ہوندا سے، اللہ میرا اخلاق تے میرا کردار تے میرا طور اتوار اچھا بنا دے۔ ہن توجہ کرنا، رب نے کنا اچھا اخلاق میرے نبی نو عطا کر دیتا۔ حضرت انس کو پوچھ لو، صحیح البخاری اندر بھی حدیث پاک موجود ہے، اور حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی نے صحیح مسلم اندر بھی حدیث، غور کرنا توجہ کرنا، حدیث بڑی پیاری آ گئی ہیں۔ وَعَنْ أَنَسٍ رَضِيَ اللَّهُ عَنْهُ قَالَ كَانَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَآلِهِ وَسَلَّمَ أَحْسَنَ النَّاسِ خُلُقًا أَحْسَنَ النَّاسِ خُلُقًا۔ حضرت انس فرماندے نے کائنات دے رہن والےو میرے نبی دا اخلاق سارے جہاناں نالوں اچھا سے، ساری کائنات نالوں اچھا سے میرے نبی دا اخلاق۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے کائنات دے رہن والےو میں ایک صرف مکے دی گل نہیں کردا، میں صرف مدینے دی گل نہیں کردا، میں صرف عجم دی گل نہیں کردا، میں صرف عرب دی گل نہیں کردا، میں صرف شمال تے جنوب تے مشرق تے مغرب دی گل نہیں کردا، او کائنات دے رہن والےو جتھے تک خدا دی خدائی ہے میں ساری کائنات دی گل کرنا۔ حضرت انس فرماندے نے ساری کائنات دے لوگاں دا اخلاق مل کے میرے نبی دے اخلاق دا پھر بھی مقابلہ نہیں کر سکدا، اتنا اخلاق میرے سونے نبی دا۔ حضرت انس پہ گواہیاں دیندے نے، او لوکو جڑا کول رہندا ہووے نا بندہ، او سیانے گل کردے نے نا کہ یا واہ پیا جانے یا راہ پیا جانے، تے جڑا ہر ٹائم کول رہندا ہے نا اونوں بندے دیاں خامیاں دا بھی پتہ ہوندا ہے، اونوں بندے دے عیباں دا بھی پتہ ہوندا ہے۔ میں قربان جاواں حضرت انس میرے نبی دے ہمیشہ کول رہن والے، انہاں نے گواہیاں دے دتیاں نے کہ نبی ورگا اخلاق کسے دا ہو ہی نہیں سکدا۔ اور لوگوں اپنے اخلاق ہی اچھے کرو، اللہ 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 اپنے جناب والا کردار اچھے کرو۔ غور کرنا حضرت انس دیاں گواہیاں مل گئیاں، آؤ نظرہ حضرت سیدہ امی عائشہ سلام اللہ تعالی علیہا انہاں دیاں گواہیاں بھی ذرا ملاحظہ فرما لو، سن لو۔ اللہ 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 کسے بندے نے پوچھا اما جان سونے نبی دا ذرا اخلاق تے سانو دسو نا، میں قربان جاواں اما عائشہ نے فرمایا
فرمایا او سوال کرن والیا کیا تو رب دا قرآن نہیں پڑھیا؟ عرض کردا اما جی میں رب دا قرآن بڑی واری پڑھیا ہے۔ تے اما عائشہ نے فرمایا کانا کانا خلقہ القرآن، کانا خلقہ القرآن۔ اما عائشہ فرماندیاں نے اے سوال کرن والیا، اے میرے نبی دا اخلاق پوچھن والیا، گھر جا کے رب دا قرآن کھول لئی، الف لام میم تو لے کے پڑھنا شروع کر دیویں، پہلا سپارہ دوجا سپارہ تیجا سپارہ سارے دا سارا قرآن پڑھ لویں جا کے۔ تے میں عرض کرنی اللہ اللہ میں فرماندیاں نے اے سارے دا سارا قرآن میرے نبی دے اخلاق نال بھرے آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اما عائشہ دیاں گواہیاں بھی مل گئیاں، توجہ کرنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ انہاں دیاں گواہیاں بھی ذرا سن لو کی آندے نے؟ آندے نے لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا۔ اے کائنات رہنا لیو میرا نبی تے او نبی سی جن نے ساری زندگی اپنی زبان پاک وچوں کدی کوئی فضول جملہ نہیں سی کڈیا، جن نے ساری زندگی اپنے منہ وچوں کدی کوئی فضول گل نہیں سی کیتے۔ اللہ اللہ اللہ۔ سیدہ ختیجہ دیاں بھی گواہیاں سن لو میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اما ختیجہ فرماندیاں نے جس ویلے میرے محبوب پیغمبر اپنے گھر تشریف لے کے آئے تے آ کے فرمایا نے ختیجہ مینوں انج پیا لگدا ہے جویں میری جان ہی نہ چلی جائے۔ اللہ اللہ پہلی وحی والا واقعہ۔ اللہ اللہ میرے نبی فرماندے نے ختیجہ میرے اوتے کوئی کمبل اڑا دے، میرے اوتے کوئی بستر دے دے، مینوں بڑی سردی پی لگدی ہے۔ تے اما ختیجہ نے تسلی دیندے ہویا کیڑے الفاظ دہرائے، اما ختیجہ نے کیڑے الفاظ بولے، اللہ پاک دی قسم او میاں بیویاں دو سب تو زیادہ پتہ ہوندا ہے، کیونکہ بیویاں ہر ویلے گھر دے اندر ہوندیاں نے کہ میرا خامد کیسا ہے، میرا شوہر کیسا ہے۔ میں قربان جاواں اس شوہر تو جدی بیوی ختیجہ کھوے تے گواہیاں بھی ایسیاں دے کہ اج تک کسے بیوی نے اپنے شوہر دی جدی گواہی نہیں دیتے۔ جس ویلے میرے سونے نبی نے فرمایا نے ختیجہ میں بڑا پریشان ہاں، مینوں بڑی سردی پہ لگ دیئے، مینوں انج لگدا ہے میری جان نہ چلی جائے۔ تے نالے سیدہ ختیجہ میرے نبی اتے بستر دے رہیاں نے تے نالے انج تسلیاں دے رہیاں نے۔ سیدہ ختیجہ دیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ اے میرے سونے نبی اللہ تانوں کدی بھی پریشان نہیں کرے گا، اے میرے محبوب پیغمبر اللہ تعالیٰ تانوں کدی بھی ضائع نہیں کرے گا۔ کیوں اس واسطے کہ تہاڈا اخلاق ساری کائنات نالوں چنگا ہے۔ اے امتیا سونے نبی ورگا اخلاق بنا لے، سونے نبی ورگا اپنا خلق بنا لے۔ سیدہ ختیجہ دیاں نے انک لتصل الرحم، انک لتصل الرحم، انک لتصل الرحم۔ اللہ اللہ عرض کر دیا نے اے میرے سونے نبی جی ساری کائنات ایک دوجے نال لڑ پیندی ہے مگر تسی کسے نال نہیں لڑ دے، تسی تے رشتہ داراں نال بنا کے رکھ دے ہو، تسی تے رشتہ داریاں جوڑ کے رکھ دے ہو۔ وَتَحْمِلُ الْكَلَّا تسی تے ماڑیاں دے بوجھ اٹھاؤن والے اخلاق ہوئے تے اندہ ہوئے۔ اللہ واللہ وَتَقْسِبُ الْمَادُومَا تسی تے غریبانو کما کے دین والے ہو۔ اے سیدہ ختیجہ فرما دیئے نے وَتَقْرِعُ الضَّعِيفَ تسی تے مہمانہ دی عزت کرن والے جے۔ وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ تسی تے لوکاں دی مدد کرن والے جے۔ اللہ تو انہوں کی میں ضائع کرے گا، اللہ کو اللہ پتہ ہے چلیا۔ سیدہ ختیجہ نے بھی میرے نبی دے اخلاق دیاں گواہیاں دے دیتیاں۔
غور کرنا اللہ فرماندے نے اے سونے انس میرے نبی دے اخلاق دیاں گواہیاں تو بھی بڑیاں سونیاں دتیاں نے مینوں انج لگدا جویں اللہ فرماندے ہون گے اے میرے نبی دی بیوی عائشہ تو بھی میرے نبی دے اخلاق دیاں گواہیاں بڑیاں سونیاں دتیاں نے اے میرے نبی دی ختیجہ تو بھی میرے نبی دے اخلاق دیاں گواہیاں بڑیاں سونیاں دتیاں نے مگر میں رب آپ بھی گواہیاں دینا چاہنا وا تے جویں دیاں گواہیاں میں رب دیواں گا انج دیاں گواہیاں کائنات اندر کوئی دے ہی نہیں سکدا اللہ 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 سننا ذرا غور کرنا اللہ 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 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا نور والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وان لك لعلى خلق عظيم اللہ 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 توجہ کرنا میں عرض کرنا چاہنا اللہ پاک نے اعلان فرمایا کائنات دے رہن والے میں رب نے بھی گواہیاں دے چھڑیاں نے میرے نبی ورگا کسے دا خلاق نہیں ہو سکدا میرے نبی ورگا کسے دا کردار نہیں ہو سکدا میرے نبی ورگی کسے دی بولی نہیں ہو سکدی میرے نبی ورگی اللہ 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 کسے دی گفتار نہیں ہو سکدی میرے نبی ورگی کسے دی رفتار نہیں ہو سکدی میرے نبی ورگا کسے دا اٹھنا تے بیٹھنا نہیں ہو سکدا ساری زندگی میرے نبی نے کسے نو دکھ نہیں دیتا اور ساری زندگی میرے نبی نے کسے کو ذاتی بدلہ بھی نہیں لیا اے ہوندا اخلاق اللہ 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 اپنے کو گل نہیں کردا پیا اما عائشہ راویہ نے میرے تہاڈے محبوب پیغمبر دے بارے فرماندیاں نے صحیح مسلم اندر حدیث پاک موجود ہے ان عائشہ رضی اللہ عنہا قالت ومن تکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیئن قط الا ان تحق حرمت اللہ کائنات رہنا لیا اگر کسی نے پتھر ماریا میرے نبی نے بدلہ نہیں لیا اما عائشہ فرما رہی نے اگر کسی نے گال دیتی ہے میرے نبی نے تاوی بدلہ نہیں لیا میرے نبی نے تاوی انہاں کولوں انہاں نو جواب نہیں دیتا اگر کسی نے دکھ دیتے تے میرے نبی نے تاوی بدلہ نہیں لیا اللہ اللہ میرے نبی تے رحمتاں ہی رحمتاں ونڈ دے گئے قدم قدم پہ ہے رحمتیں نفس نفس پہ ہے برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا قدم قدم پہ ہے رحمتیں نفس نفس پہ ہے برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا اور جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا اللہ اللہ ذاتی بدلہ میرے نبی نے کسے کو نہیں لیا انہوں کہندے نے اخلاق میرے نبی دا اوہ لوگوں کردار میرے نبی دا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ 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 سنو سنو اخلاق ہوئے تے ایسا و میاں کردار ہوئے تے ایسا میرے تیرے سوہنے نبی نے فرمایا جیڑا بندہ حق تے ہون دے باوجود جھگڑا چھوڑ دے وے میں جنت دے ایک کنارے تے او دے گھر دی ضمانت دیواں گا میرے نبی نے فرمایا جیڑا بندہ مزاق اندر بھی جھوٹ نہ بولے میں جنت دے وسط اندر درمیان اندر انہوں ایک گھر دی ضمانت
जमानत देना वा। तवज्जो करना, अगली गल मेरे नबी ने फरमाया कि जेड़ा बंदा अखलाक अच्छा कर लवे मैं उन्होंने जन्नत दे आला दर्जे अंदर एक घर दी जमानत दिना वा। आहा अल्लाह अल्लाह लेनो कहंदे ने अखलाक। फरमाया नून वल कलमी व मा यस्तुरून मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्न लका लअजरन गैरा ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। उच्ची कह दो सुभान अल्लाह। या अल्लाह सानू सारियां नू अपने अखलाक रवैये किरदार अच्छे बनाउण दी तौफीक अता फरमा। अल्लाह अल्लाह किसे नू तंग ना कीता करो और किसे नू दुख ना दिता करो। आओ वेखो मेरे नबी दे अखलाक, मेरे नबी दे रवैये कैसे ने। अल्लाह अल्लाह जंगे हुनैन दे मौके ते ना मैं कुर्बान जावा मेरे महबूब पैगंबर इंज तशरीफ फरमा ने ते मेरे नबी दे सोने सोने कदम पाक दे उत्ते एक सहाबी दा पैर आ गया। अल्लाह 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 तवज्जो करना। एक सहाबी दा जिस वेले पैर मेरे नबी दे कदम पाक दे उत्ते आ गया। अज दा जनाबे वाला कोई अफसर होवे ओदे गुलाम ते ओदे नौकर ते ओदे मतहत दा अगर ओदे पैर उत्ते पैर आ जावे ते फिर ओदी कैफियत की होएगी ओदे मालक दी तुसी बेहतर जानदे हो। ओदे अफसर दी की कैफियत होएगी। ओ आखेगा तैनू नजर नहीं आउंदा ओ ते तू अन्ना हो गया है ओ तैनू पता नहीं इत्थे मैं बैठा वां तू मेरे पैर दे उत्ते पैर क्यों दे छड़िया है। अज दा अफसर एहो जियां बोलियां बोलदा है ते सारी कायनात दे अफसर ने जिस वेले अल्लाह अल्लाह पैर दे उत्ते सहाबी दा पैर आया ते सारी कायनात दे अफसर ने आखिया बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह। मेरे नबी ने फरमाया ठुड्डा लग जाए या कोई तकलीफ पहुंचे तो आख्या करो बिस्मिल्लाह। की आखना ऊंची बोलो बिस्मिल्लाह आख्या करो बिस्मिल्लाह। अल्लाह अल्लाह नाले मेरे नबी ने बिस्मिल्लाह पढ़ी है नाले मेरे नबी मुस्कराए ने ते मेरे नबी मुस्करा के आंदे ने यारा पता नहीं की गल है मैनू तकलीफ बड़ी हुई है तेरे इस पैर रखन दी वजह तो मैनू तकलीफ हुई है मैं कुर्बान जावा मुहब्बत होवे ते ऐसे। ओ सहाबे कहंदे सारी रात मैं जाग के गुजार दिते सारी रात मैनू नींद नहीं आई मेरे को सोने मुहम्मद नू तकलीफ हुई है। अल्लाह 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 मेरे को कायनात दे रसूल नू तकलीफ पहुंची है हालांकि बेखबरी दे आलम अंदर तकलीफ पहुंची है। मेरे नबी ने कोई गुस्सा भी नहीं कीता मेरे नबी ने डांटिया भी कोई नहीं मेरे नबी ने अल्लाह अल्लाह हाथ भी नहीं उठाया मंदा भी नहीं बोलिया। इस दे बावजूद सहाबे कहंदा मैं सारी रात अपने बिस्तर ते जागदियां गुजार दिते मैनू नींद नहीं आ रही। अल्लाह अल्लाह जदों सुबह हुई है मैं नमाज पढ़ी है मैं ऐलान सुनिया कोई बंदा मेरा नाम पिया लेंदा है कोई बंदा मैनू आवाज़ां पिया देंदा है। मैं डर गया मैं आख्या अज मेरी खैर नहीं अल्लाह दे महबूब पैगंबर ने मैनू इसे सिलसिले अंदर बुलाया होएगा जरा मेरा पैर मेरे नबी दे कदम मुबारक दे ऊपर आ गया। तवज्जो करना ओए कायनात दे रहना लियो अखलाक होवे ते ऐसा किरदार होवे ते ऐसा और माड़ियां नाल शफकत होवे ते ऐसी अल्लाह अल्लाह मतहता नाल प्यार होवे ते ऐसा और अपने मतहता नाल प्यार करया करो। एक रवायत दे अंदर मैं पढ़िया मेरे सोहने नबी ने फरमाया एक दिन दे अंदर तुहाडा मतहत अगर 70 गलतियां करे ते ओनू 70 वारी माफ कर दो। अल्लाह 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 हजरत मैं कुर्बान जावा सहाबी आंदा है मैं डरदा डरदा सोने नबी दे कोल पहुंचिया मैं आख्या मेरे महबूब पैगंबर मैनू डांटणगे मेरे सोहने नबी मैनू झिड़कणगे अल्लाह अल्लाह लेकिन मुआमला मैं अजीब वेखिया। अल्लाह अल्लाह खुश हो जाओ मोमिनो अल्लाह ने तुहानू कितना रहीम नबी दिते अल्लाह ने तुहानू कितना करीम नबी दिता है। अल्लाह अल्लाह
صحابی کہندا جس ویلے میں سونے نبی دے کول گیا تے میرے محبوب پیغمبر نے فرمایا یارا تیرا پیر میرے پیر دے اوپر جس ویلے آیا سی تے میں تیرے پیر نو دور کرن واسطے اپنا کوڑا استعمال کیتا سی اپنے کوڑے نال تیرا پیر پرے ہٹا دیتا سی او دی تینوں تکلیف تے نہیں آئی صحابی کہندا سونےو مینوں تے او دی کوئی تکلیف نہیں پہنچی میرے نبی فرماندے نے لیکن پھر بھی اونی دیر تک مینوں سکون نہیں آئے گا اللہ واللہ حضور کی کرنا چاہندے ہو میرے نبی نے فرمایا اے 80 پیٹا لے جا سمجھ گئے ہو اللہ واللہ جڑے میں کوڑے دے نال تیرا پیر پرے کیتا سی نا میں آنا او دے بدلے اندر میں تینوں 80 پیڑاں عنایت کر دیواں اللہ واللہ اللہ میرے محبوب پیغمبر نے 80 پیڑاں دے دتیاں رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربی کا جنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ اچھی کہہ دیو اللہ واللہ اے ویکھو بخاری شریف دے اندر اور مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے راوی حضرت انس نے میں واقعہ سناواں حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے ما سست دے باجن ولا خریرن علیانا من کف رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت انس فرماندے نے اللہ کو اللہ جدوں بھی میں سونے نبی دے کول جاندا یا جدوں بھی میرے نبی میرے کول آندے اپنا سونا سونا ہاتھ میرے سر تے رکھ دیندے اپنا پیارا پیارا ہاتھ میرے کندھے تے رکھ دیندے ان حضرت انس کی گوائیاں دیندے نے آندے نے میں دنیا دے بڑے موٹے تے باریک ریشم وی چیک کیتے نے مگر اینے نرم ریشم وی نہیں نے جنی نرمی تے جنی نرمائی اللہ نے میرے محمد دے ہتھاں اندر رکھیے صلی اللہ علیہ وآلہ وسلم نرم نرم ہاتھ میرے محبوب دے جدوں میرے سر تے لگ دے اللہ دی قسم ٹھنڈک کلیجے تک پہنچ جاؤں اے ہوندہ اخلاق اے ہوندہ اپنے ماڑیاں تے متحتہ نل پیار اللہ واللہ اللہ حضرت انس فرمان دینے ایک کائنات دے رہنا لیو ایک تے میرے نبی دے ہاتھ ساری کائنات دیاں نرم چیزاں نالو نرم سن ریشم نالو بھی نرم سن اور دوسرے نمبر تے فرمایا وَلَا شَمَمْتُ رَائِحَةً قَطُّ أَطْيَبَ مِنْ رَائِحَةِ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت انس فرماندے نے جس ویلے میرے نبی میرے کول آندے یا جس ویلے میں سونے دے کول جاندا میرے سونے دے جسم وچ اللہ پاک نے ایسی خوشبو رکھی ہوئی سی اللہ پاک نے میرے سونے نبی دے جسم پاک دے اندر ایسی مہک رکھی ہوئی سی کہ ایسی مہک دنیا دی کسی خوشبو اندر بھی میں نہیں دیکھی قربان جاواں سونے نبی دے جسم تو قربان جاواں سونے نبی دے بدن تو قربان جاواں سونے محبوب پیغمبر دے جسم پاک تو او کائنات دے رہنا لیو ایڈا سونا جسم ایڈا پاک جسم کدی نہ پاک بستر تے نہیں جا سکدا مننا پوے گا میرا نبی بھی پاک ہے میرے نبی دیاں بیویاں بھی پاک نے میرے نبی دا جسم بھی پاک ہے میرے نبی دیاں بیویاں دے بستر بھی پاک نے جنہ بستراں دے اتے میرا نبی بیٹھ جاندا سی تے جبریل وحی لے کے آ جاندا سی اے لوگو محبت کرو ماما نل اے لوگو محبت کرو میرے نبی دیاں بیویاں نل ادب کرو خیال کرو میرے محبوب پیغمبر دی ازواج پاک دا اللہ واللہ رب نے اپنے قرآن پاک اندر فرما دیتے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ ایک اور بڑا پیارا
प्यारा नुक्ता तुहानू मैं दस देवां। अल्लाह पाक ने फरमाया मोमिन अपनियां जानां नालों भी वध के नबी नाल प्यार करदे ने और नबी दियां बीवियां उन्हां दियां मावां ने। अल्लाह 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 गोया के साबित की होया जिन जेड़े जेड़े ते मोमिन ने ना जिन्हां दियां नबी पाक दियां बीवियां मावां बन गईयां वो सहाबा किराम नूं अल्लाह पाक ने उस वेले मुखातब करके फरमाया सी गोया के अल्लाह ने गवाहियां दे दित्तियां मेरे नबी दे सहाबा वो सहाबा ने जेड़े अपनी जान नालों वध के मेरे मुस्तफा नाल प्यार करदे। अल्लाह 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 गौर करना तवज्जो करना अल्लाह अल्लाह अल्लाह। आइए जरा तवज्जो कीजिए अल्लाह पाक ने हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु ते उत्ते इन्नियां रहमतां कीतियां इन्ने फजल कीते। हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने खदमतु रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आशरा सनीना। ओए कहना ते रहना ले एक साल दी गल नहीं है 2 साल दी गल नहीं है मैं 3 साल दी गल नहीं करदा। हजरत अनस फरमांदे ने मैं पूरे 10 साल सोने दियां खिदमतां कीतियां ने। मैं पूरे 10 साल सोने नबी दियां जुतियां चुकियां ने। मैं पूरे 10 साल सोने नबी नूं वुजू कराए ने। मैं पूरे 10 साल सोने मुस्तफा लई हाजरियां दित्तियां ने खिदमतां कीतियां ने। ते 10 साल दे लंबे अरसे दे अंदर सोने नबी ने फमा काली कत्तु उफिन मेरे नबी ने 10 साल दे अरसे दे अंदर मैनू एक बारी भी उफ तक भी नहीं बोलिया। उफ तक भी मेरे सोने नबी ने मैनू एक बारी भी नहीं बोलिया। इनू कहंदे ने अखलाक इनू कहंदे ने किरदार। अज असी कदम कदम ते झिड़का दे देने आ छोटियां नू। अज असी कदम कदम ते गालां दे देने आ छोटियां नू बच्चियां नू और दूजियां नू तकी अपने पुत्रां नू अपने बेटियां नू असी गालां दे जाने आ। नाना मेरी माओ बहनों तुसी भी सुन लो मेरे अजीज भाइयों तुसी भी सुन लो अपने पुत्र नू कदी गाल ना कड्डी नहीं ते तेरा बेटा गाला सुनन दा आदी हो जाएगा ढीठ हो जाएगा। अपने पुत्र नू कदी फालतू सजा ना देवी ना डांटी इस तरह फिर ओदी तरबियत दे अंदर शामिल हो जाएगा। उन्नी देर तक तेरी गल ही नहीं मनेगा जिन्नी देर तक तू सख्ती नहीं करेगा। लिहाजा अज मौका है अपने बच्चों नू अपने बेटियां नू अपने पोतरियां नू उंज प्यार कर ले जिवें सोने मुहम्मद ने प्यार कीते ने। आखो सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। एक बीबी ना एक बच्ची या बच्चा लैके मेरे महबूब पैगंबर दे कोल आई ते मेरे महबूब पैगंबर दा ये फतवा सी ये मसला सी कि जिन्नी देर तक कोई बच्चा वो रोटी नहीं ना खान लग पैंदा उन्नी देर तक अगर वो कपड़ियां उत्ते पेशाब कर देंदा ते खाली छट्टे मार लो काफी। लेकिन अगर बच्ची है उन्हें पेशाब कर दिता है तो फिर कपड़े धोने पैणगे। हुण आने वाला बच्चा सी मैं कुर्बान जावा मेरे महबूब पैगंबर ने सिर्फ अपने नवासियां नाल ही प्यार नहीं कीता मेरे नबी ने सारे बच्चों नाल प्यार कीता है। मैं हदीस दे अंदर पढ़िया है मेरे नबी ते छोटे छोटे बच्चों नूं भी पहल करदे सन सलाम करन अंदर। मेरे नबी ते बाजार दे अंदर बच्चे जा रहे हुंदे ते मेरे नबी उन्हां नूं वेख के आखदे अस्सलाम अलैकुम। अज कौन है साडे विचों जिहड़ा बच्चों नूं सलाम करन अंदर पहल करदा होएगा? कौन है साडे विचों? अल्लाह अल्लाह कोई भी नहीं होएगा। असी सलाम करन अंदर शर्मा जाने हां। असी ते वड्डियां नूं सलाम नहीं करदे असी ते बुजुर्गां नूं सलाम नहीं करदे असी ते मुसलमानां नूं सलाम नहीं करदे शर्मा जाने हां झिझक महसूस कर जाने हां। ना ना ओ मियां इस काम अंदर शर्माया ना कर। मेरे नबी ने फरमाया सलाम नूं आम तुसी कर दियो ते जन्नत तुहानू मेरा अल्लाह दे दूगा। लिहाजा सलाम बुलाया करो। मैं कुर्बान जावा बच्चा मासूम बच्चा अल्लाह अल्लाह छोटी उम्र का बच्चा हाले रोटी खानी शुरू नहीं की मेरे महबूब पैगंबर ने इंज करके उस बच्चे नू उठाया इंज गोद अंदर बिठाया। बच्चे ते बच्चे ही हुंदे ने बच्चे ने पेशाब कर दिता मेरे महबूब पैगंबर दे कपड़ियां ते। मैं कुर्बान जावा सहाबा कहंदे ने मेरे नबी ने मत्थे ते वट भी नहीं पाया। मेरे नबी ने मत्थे ते वट भी नहीं पाया। मेरे नबी ने पानी मंगवा
फरमाया मेरे महबूब पैगंबर ने छिट्टे मार दिते, मसला दस दिता। सारी कायनात तो सोना अखलाक सोने मुहम्मद दा है। आखो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। लोगो अपने अखलाक अच्छे बना लो। मेराज दा वाकया सुनन दा भी फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। मां बाप दियां शानां भी सुनन दा फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। और यतीमों के आंसू सुनन दा भी फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। रसूलुल्लाह के आंसू वाला मौजू सुनन दा भी फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। ओ मियां जुमे पढ़न दा भी फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। ओ मियां हज ते उमरे ते नमाज़ां पढ़न दा भी फायदा है जे साडे अखलाक अच्छे हो जाणगे। मेरे महबूब पैगंबर ने फरमाया ओ मेरे साहबियो तुसी जानदे हो मल मुफलिस गरीब कौन हुंदा है, कंगाल कौन हुंदा है। सहाबा अर्ज़ करदे ने अल मुफलिस फीना मल्ला दिरहम लहू वला मता। असी ते गरीब ओनू कहंदे हां, असी ते कंगाल ओनू कहंदे हां, असी ते मुफलिस ओनू कहने हां जिदे कोल पैसे थोड़े होण। मेरे नबी ने फरमाया इल्लल मुफलिस मिन उम्मती मैं याती यौमल कियामती। ओ कायनात दे रहने वालेओ मैं अपनी उम्मत दे उस मुफलिस नू जानदा, उस कंगाल नू जानदा। मेरी उम्मत दा कंगाल होवे जेड़ा क़यामत वाले दिन आएगा बेसलातिन अमालना। आजी नाम अमाल अंदर नमाज़ां भी बड़ियां होणगियां, व ज़कातिन ज़कातां भी बड़ियां दित्तियां होणगियां, व सियाम रोजे भी बड़े रखे होणगे, व सदकाती सदके भी बड़े होणगे। जिस वेले इहदा हिसाब किताब शुरू होण लगेगा व याती कद शतम हाज़ा, एक बंदा आ जाएगा आखेगा अल्लाह सोनिया इस बंदे ने मैनू दुनिया ते गाली दी सी। अल्लाह फरमाएगा इहदियां नेकियां विचों इस बंदे नू दे दियो। ते जदों फिर हिसाब किताब शुरू होएगा एक होर बंदा आ जाएगा, वो आखेगा व कज़फ़ा खाज़ा, इस बंदे ने मेरे उत्ते बुहतान लगाया से। अल्लाह फरमाएगा इहदियां नेकियां नू दे दियो। मेरे महबूब पैगंबर ने फरमाया नेकियां मुक जाणगियां ते बदला लैण वाले नहीं मुकणगे। अल्लाह अल्लाह अल्लाह। तो पता चलिया सख्त जुबान और गलत किरदार माड़ियां नू तंग करना मारना एक कितना इहदा बुरा अंजाम है। फिर की होएगा तवज्जो करना जरा। अल्लाह अल्लाह। बदला लैन वाले उवें होणगे, काफी सारे नेकियां दियां मुक जाणगियां। अल्लाह पाक फरमाएगा जेड़े बदला लैन वाले आ रहे ने ना इन्हां दे गुनाह चुको ते इहदे उत्ते पा दिओ। उखिज़ा मिन खतायाकुम सुम्मा तुरिहा अलैहि फतुरिहत अलैहि सुम्मा तुरिहा फिन्नार। मेरे महबूब पैगंबर ने फरमाया इन्हां दे गुनाह चुक के दे उत्ते पा जान पै जाणगे, इन्हू जहन्नम अंदर सुट दिता जाएगा। ओ मियां नमाज़ां भी बर्बाद हो गईयां और सदके भी बर्बाद हो गए। अल्लाह को अल्लाह अल्लाह क्यों? इहदा अखलाक अच्छा नहीं सी, इहदी बोली अच्छी नहीं सी, इहदा रहन सहन अच्छा नहीं सी। अल्लाह को अल्लाह दुआ करो अल्लाह सारे किरदार अच्छे कर देवे। किरदार उंजदा होवे जिवें सोने मुहम्मद दे यारां दा किरदार है, जिवें सोने मुहम्मद ने तरबियत की है। आ बुखारी ते मुस्लिम अंदर मैं हदीस पाक पढ़ी है। हजरत अबू हुरैरा फरमांदे ने फतह मक्का दा दिन ने मेरे नबी ने बैतुल्ला दी चौखट नू फड़िया होए। एंड मक्के दे सारे मुजरम मेरे नबी दे सामने खड़े ने। मेरे नबी फरमांदे ने ओए कुरैशियों दसो ना तुसी मैनू अज किस तरह दा महसूस पे करदे हो? ते सारे मुजरमां दे ने सोनियो असी ते आने आ तुसी बड़े रहम दिल हो, तुसी बड़े रहीम हो, तुसी बड़े करीम हो। तवज्जो करना। एक सहाबी ने आखिया अज दा दिन ते बदले दा दिन ने। मेरे नबी ने फौरन उस बंदे नू रोकिया ना ना अज बदले
دا دن نہیں اج تے معافیاں دا دن نے میں محمد دنیا تے ذاتی بدلے لین نہیں آیا میں تے معافیاں دین آیا میرے نبی نے پوچھیا اج تسی میرے بارے کی محسوس کر دے ہو کی تصور کر دے ہو کی پہ سوچ دے ہو اے سارے مکے دے قریشی اے او مکے والے سن جنہاں نے میرے نبی دے اللہ یاسر نو شہید کیتا اے او مکے والے سن جنہاں نے میرے نبی دی سمیہ نو شہید کیتا اے او مکے والے سن جنہاں نے میرے نبی دی بیٹی سیدہ زینب نو شہید کیتا اے او مکے والے سن جنہاں نے میرے نبی تے کوڑے سٹے اے او مکے والے سن جنہاں نے میرے نبی دی راواں تے کنڈے بچھائے اے او میرے مکے والے سن جنہاں نے میرے نبی نو مذموم آکھیا اے او مکے والے سن جنہاں نے معاذ اللہ میرے نبی نو ابتر آکھیا بے نسل آکھیا جادوگر آکھیا شاعر آکھیا اے او مکے والے سن جنہاں نے میرے نبی دے بلال تے ظلم دے پہاڑ توڑے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر فرماندے ہون گے میرے تے ہون والے تے میرے یاراں تے ہون والے ظلم تے مینوں سارے یاد نے پر دسو اج تسی میرے بارے کی گل کر دیو اے آندے نے سونےو اسی تے اے ہوئی سمجھنے آ کہ تسی معاف کر دین والے ہو میرے نبی نے فرمایا میں بھی معاف کرن والا ہاں تے میرا اللہ بھی معاف کرن والا ہے میں محمد ذاتی بدلے نہیں لین آیا فرمایا آج میں او ہوئی گل کراں گا جڑی گل جناب یوسف نے اپنے بھائیاں نو کیتے سے حضرت یوسف نے آکھیا سی لا تسریب علیکم اليوم آکھیا سی جاؤ میرے ویرو میں یوسف نے تو انہوں معاف کر دیتا ہے اللہ اللہ تے میرے محبوب پیغمبر نے فرمایا جاؤ میرے خاندان والے ہو میں محمد نے تو انہوں معاف کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 توجہ کرنا غور کرنا میرے محبوب پیغمبر صرف انسانہ واسطے پیار نہیں کر دے سن میرے محبوب پیغمبر تے جانوراں واسطے بھی اچھے اخلاق دے درس دے گئے آخری گل سنو میں گل ختم کراں صحیح البخاری دے اندر موجود ہے میرے تیرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک باغ دے اندر تشریف لے گئے جس ویلے باغ دے اندر پہنچے نے اتھے ایک اونٹ موجود سے اس اونٹ نے میرے محمد نو ویکھ کے رونا شروع کر دیتا انہیں آنسو بہانے شروع کر دیتے اے صحیح البخاری دے اندر میں قربان جاواں میرے نبی تڑپ گئے اور ایک بے زبان دی تکلیف ویکھ کے میرا نبی تڑپن والا تو آپ ہی اندازہ کرنا جس ویلے میرے نبی دا امتی کوئی جہنم اندر جائے گا میرے نبی تے کی بیتے گی اس واسطے دعا کریا کرو آکھیا کرو ربنا فاغفر لنا ذنوبنا آکھیا کرو اللہ سانو معاف کر دے وکفر عنا سیئاتنا اللہ ساڈیاں غلطیاں معاف کر دے وتوفنا مع الابرار اللہ جدو موت آوے تے نماز دی حالت اندر آوے جدو موت آوے تے جمعہ پڑھ دے ہوئیے جدو موت آوے تے قرآن پڑھ دے ہوئیے میں گل کر رہا سا میرے محبوب پیغمبر نو جس ویلے اس اونٹ نے رو کے وکھایا میرے سونے نبی نے او گئی نرم و نازک ہاتھ او گئی ریشم تو نرم ہاتھ جی میں حضرت انس تے رکھ دے سن او میں اس اونٹ دے سر دے اتے میرے نبی نے ہاتھ رکھے ہے اونٹ نے رونا بند کر دیتا ہے اللہ اللہ میرے محبوب پیغمبر تھوڑی دیر تو بعد پوچھ دے نے اس اونٹ دا مالک کون ہے ایک انصاری صحابی اگے ودیا عرض کردہ سونے ہو اے اونٹ تے میرا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا اے نا جانوراں دے بارے بھی اللہ کولو ڈریا کرو اے نا بے زباناں دے بارے بھی رب کولو ڈریا کرو اے نا تے ظلم نہ کریا کرو اے نا دی طاقت تو زیادہ اے نا اتے وزن نہ پایا کرو میرے نبی نے فرمایا اے اونٹ تیریاں شکایتاں لا رہا ہے اے کہہ رہے میرا مالک مینوں بھکھا رکھ دے میں قربان جاواں او جانوراں دی بھوک وی
میرے سونے کولو برداشت نہیں ہوندی اینو کہندے نے سونے اخلاق والا میرا سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظیم. میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے جس ویلے میں نماز پڑھا رہا ہواں تے میرا دل کردے میں قرآن زیادہ پڑھا لیکن جس ویلے میں کسے بچے دے رون دی آواز آندی ہے تے میں اس ویلے نماز مختصر کر دینا وا کیونکہ میں محمد جاندا وا ایک بچے دے رون دی وجہ تو ماں دے دل تے کی بیت دی ہے اے میں محمد جاندا وا ایک بچے دے رون دی وجہ تو او دی امی جان تے کی گزر دی ہے او میرے نبی تے نماز دی اندر وی او ماواں ماواں دا بھی خیال رکھ دینے ماواں دے سکون دا بھی خیال رکھ دینے انہوں کہندے نے ساری کائنات نالو سونا اخلاق میرے محمد دائے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم. دو چار شعر سن لو. اللہ واللہ جاگتے لوکو ماندہ پیار نرالائے پیار ماواں دا ہندا ویکھن والا اے جاگتے لوکو پیار ماواں دا نرالا اے پیار ماواں دا ہندا ویکھن والا اے او پتر ماں لئی آلہ افسر جج ہندے اللہ اللہ باویں پتر جے ہو جاوی ہووے ماں تے اپنے پتر نو افسر ہی سمجھ دیئے ماں تے اپنے پتر نو جج ہی کہن دیئے او پتر ماں لئی آلہ افسر تے جج ہندے پتر ماں لئی بادشاہاں تو ود ہندے او پتر ماں لئی آلہ افسر تے جج ہندے پتر ماواں لئی بادشاہاں تو ود ہندے او پتر بے شک ہووے کملا کالائے پیار ماواں دا ہندا ویکھنے والا اے اور کر دے اندر پتر نو اگر کوئی جھڑک دے وے تے ماں کی کہندی اے او کیوں پہ میرے چن دے نال تسی لڑ دے ہو ہر ویلے تسی ایویں جھڑک دے رہندے ہو او کیوں پہ تسی میرے چن نال لڑ دے ہو ہر ویلے تسی ایویں لڑدے رہندے ہو کچھ اونج بھی میرا پتر پولا پالا اے اور کچھ اونج بھی میرا بیٹا بھولا بالا اے پیار ماواں دا ہندا ویکھنے والا اے دعا کرو اللہ سانو ماواں دا حیا ادب کرن دی توفیق دے وے والدین دا حیا ادب کرن دی توفیق دے وے بڑیاں دا حیا ادب کرن دی توفیق دے وے تے بڑیاں نو چھوٹیاں نال شفقت کرن دی توفیق دے وے اے ہے اچھا اخلاق معاشرے اندر امن آوے لڑائیاں دور ہون صلح ہوے بغض حسد غیبت کدورتاں تو اللہ پاک ساڈے دلاں نو ساڈے سینیاں نو پاک فرما دے وے واخر دعوانا الحمدللہ رب العالمین.